قبول نہیں ہوئے گی۔ وہ دو چیزاں کیڑیاں نے؟ نبی پاک نے فرمایا کہ جدوں سورج نکلدا ہے، جدوں سورج نکلدا ہے مشرق دی طرفوں نکلدا ہے، فرمایا جدوں مغرب دی طرفوں، جدوں مغرب دی طرفوں سورج طلوع ہو جائے، کائنات دے لوگوں ذرا غور کرنا، نبی پاک نے فرمایا کہ جدوں مغرب دی طرفوں سورج طلوع ہو جائے پھر کسی دی بھی توبہ قبول نہیں ہوئے گی۔ دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا ایک نشانی ہوگی، دوسری بڑی نشانی نبی پاک نے فرمایا انج کر کے زمین دے اندروں ایک بہت بڑا جانور نکلے گا، بہت بڑا جانور نکلے گا اور لوگوں دے نال ہم کلام ہوئے گا، لوگوں دے نال باتاں کرے گا۔ رب العالمین نے او دا تذکرہ قرآن دے اندر بھی فرمایا، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، اللہ پاک نے فرمایا وَإِذَا وَقَعَ الْقَوْلُ عَلَيْهِمْ أَخْرَجْنَا لَهُمْ دَابَّةً مِّنَ الْأَرْضِ تُكَلِّمُهُمْ باتاں کرے گا، گلا کرے گا، تُكَلِّمُهُمْ أَنَّ النَّاسَ كَانُوا بِآيَاتِنَا لَا يُوقِنُونَ۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے انج کر کے جدوں جانور نکلے گا جناب زمین دے اندروں لوگوں دے نال گلاں باتاں کرے گا، اور جڑے جناب بدکار لوگ نے اللہ رب العالمین دیاں حداں نوں توڑنے والے انہاں دے متھیاں تے انہاں دی پیشانی تے نشان لگاندا جائے گا، نشاندہی کردا جائے گا، حتیٰ کہ لوگ آپس دے اندر جدوں خرید و فروخت کر رہے ہون گے نا کہن گے جناب اے فلاں چیز میں اس بندے کولوں خریدی ہے جدے متھے تے نشانی لگی ہے، او جانور این جناب متھیاں تے نشان لگاندا جائے گا۔ نبی پاک نے فرمایا جدوں وہ جانور ظاہر ہو جائے پھر کسی دی توبہ قبول نہیں ہوئے گی، پھر سمجھو قیامت بالکل قریب ہے۔ اس تو قبل اسی رب العالمین دے کلو توبہ کر لیے، استغفار کر لیے۔ اللہ پاک نے فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ رب العالمین دے کلو دعا کرو اسی جدو اس دنیا دی اندر جائیے اسلام دی حالت دے اندر اسلام دے اور رب العالمین سانو کلمہ نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔